میں آکھیا کردہ لوگو میں اللہ دا سچا پیغمبر جے، لوگو میں اللہ دا سچا نبی جے، لوگو میں اللہ دا سچا رسول جے۔ نی عائشہ جدوں میں دعوتاں دتیاں سب نالوں پہلا میرے اپنے آنے میریاں مخالفتاں شروع کر دیتیاں۔ عائشہ میرے چچایاں نے کلمہ نہ پڑھیا، میرے چچایاں نے مینوں مارنا شروع کر دیتا۔ عائشہ میں اس قدر دل برداشت ہویا، میں مدینہ پاک چو مکہ پاک چو میں نکلیا 3 میل دور طائف ہے تے میں طائف دیاں بستیاں سے چلا گیا۔ تینوں رون آئے گانے سن کے، میرا رسول روئے تے قرآن سن کے، میرا رسول پریشان ہوئے تے تیرے کل دین کو جان واسطے۔ ویر جی میں نہ کئیاں جگہ تے جانا وا پروگرام واسطے، میرے ماں باپ دیاں دعاواں میرے نال نے جڑیاں مینوں کتے ڈگن نہیں دیندیاں، تے میں وینا وا جدوں میرے گل دے اندر لوگ ہار پاندے نے، پھل تے نچھاور کردے نے، سین دے اندر ایک گل ہوندی ہے او لوگ کو پھل پتیاں دے اندر دین سنانا اور بات ہے، پتھراں دی چھاں تلے دین سنانا اور بات ہے۔ میرا پیغمبر خطیب ہے لیکن پتھر کھا کے خطبہ دے رہا ہے۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليك كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدنا علما اللهم إني أسألك علما أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان. ایک بک انگریز بنائی تے دوجی بک دا نام قرآن. ایک بک انگریز بنائی تے دوجی بک دا نام قرآن. ایک بک وچ بک نہیں غیرت دا تے دوجی بک تو غافل انسان. ایک بک وچ بک نہیں غیرت دا دوجی بک وچ مقصد انسان. فیس بک نہیں یارو کم آنا جتھے کم آنا قرآن. ہر قسم دی حمد و ثنا نہایت ہی عزت و احترام دے لائق میرے بزرگو، میرے عزیز دوستو، میرے ہم نوالا ہم پیالہ بھائیوں، اور میرے
شیخ استاد محترم مولانا سفیان احمد صاحب، پردے اندر بیٹھن والیاں میریاں روحانی اسلامی معززات مکرمات ماں بہنوں، یقیناً اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ جس خالق نے، جس مالک نے پرفتن دور دے اندر سانو ساریاں نو اپنے گھر دے اندر جمع ہون دی توفیق نصیب فرمائی۔ دعا فرماؤ کہ اللہ تعالیٰ ساڈا اج ایتھے مل جل بیٹھنا بارگاہ الہی دے اندر مقبول و منظور فرمائے، اور اللہ تعالیٰ آج دا اے عظیم و شان خطبہ جمعۃ المبارک میری میرے والدین دی اور تہاڈی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ حضرات دی وقار، اللہ تعالیٰ نے سانو پیدا فرمایا ہے، لیکن اسی اللہ تعالیٰ دے نال کس قدر بے وفائی کرنے ہاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ساڑھے راہبر نے کس طریقے نال اسی پیغمبر دیاں سنتاں دیاں دھجیاں اڑانے ہاں۔ میرے دوستو، میں دعا کرنا کہ اللہ تعالیٰ میں جو کچھ بیان کراں اللہ میں نو حق سچ دی طاقت اور توفیق نصیب فرمائے، اور پھر سانو سارے نو مل کے تے او دیتے عمل دی توفیق نصیب فرمائے۔ میرے بھائیو، اللہ تعالیٰ نے سانو پیدا کیتا، اے بھی اللہ دا ساڑے تے ایک احسان ہے۔ پھر اللہ تعالیٰ نے ساڑا اشرف المخلوقات دے اندر شمار فرمایا، اے بھی ایک باری تعالیٰ دے احسان ہے۔ پھر ایک چیلنج کیتا اللہ تعالیٰ نے، جڑا رہندی دنیا واسطے کسے بندے نو یا کسے معبود بنن والے نو یا کسے جھوٹے خدا دا دعویٰ کرن والے نو یا کسے پیر نو، فقیر نو، غدا نو، بادشاہ نو، میرا مولا چیلنج فرما رہا ہے۔ دنیا دے انجینئرز نو فرمایا تو اڈی بڑائی چیز دے اندر فرق آ سکتا ہے، میں رحمان جڑی چیز بنا دے وہاں اے دے اندر فرق آ سکتا نہیں آ سکتا۔ اللہ بڑی خوبصورت بات ہے، تو سانو پیدا فرمایا تیرا احسان ہے، لیکن مالکہ سونیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیوں روندے رہے، ساڑھے واسطے آنسو بہاندے رہے؟ فرمایا ہر پیغمبر نو ایک دعا مستجابہ دیتی ہے، ہر نبی نے او دعا منگ لئیے، لیکن محمد الرسول اللہ علیہ السلام نے دعا نہیں منگی۔ فرمایا میں آخرت واسطے، قیامت دے دیاڑے واسطے اپنے امتیاں لئی رکھ لئیے۔ صحیح البخاری اٹھائیے، آئیے احادیث کا آپ کو میں وزٹ کرواؤں اور آپ کے سامنے پیغمبر امن کی خوبصورت باتیں رکھوں۔ حبیب کبریا احمد مجتبی جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام تے قرآن نازل ہویا۔ فرمایا محبوب سونیا اعلان کر دے وہ، اللہ جی کی اعلان کرنا ہے، اللہ جی کی حکم کرنا ہے، اللہ کی آڈرے انہا پکڑے والی والیاں واسطے، اللہ کی آڈرے انہا میرے عزیزاں واسطے۔ فرمایا محبوب سونیا
پوری کائنات دے مسلماناں واسطے ایک آرڈر ہے جڑا میرا انہاں تے احسان ہے انہاں نو بھولنا نہیں چاہیدا اللہ سونیا کدوں کوئی بھولدا پیا ہے اللہ آخر انسان نے بٹک جاندے نے اللہ آخر انسان نے غلطیاں کر جاندے نے اللہ سونیا آخر انسان نے تو تے انسانوں خطا کار بنایا ہے قرآن نے پاک تے غور کرو نا اللہ فرما دینے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان اے انسان میں تینوں بولن دی طاقت دیتی ہے میں تینوں بولنا سکھایا ہے میں تیری اندھیری کوٹری دے اندر اس روح نو پھونکے آئے اللہ سونے اگے کی ہویا فرمایا میں تیرے دل نو تڑکن دی صلاحیت بخشیے میں تیرے جسم نو آکسیجن دی طاقت بخشیے اللہ سونے مننے اگے فرمایا علم القرآن اے قرآن مومنہ واسطے خوشخبریاں لے کے آیا اے قرآن پڑھنا واسطے آیا اساں الماریاں دیاں زینتاں بنایا اگے فرمایا خالق الانسان اللہ نے میں انسان نو پیدا کیتا انسان نو بنایا او لوگو تیاں دین والے میرے بادشاہ دی ذات ہے پتر دین والے میرے رب دی ذات ہے اور تیاں دے وے تے عرشاں دا مالک دیندا جے کسے دربار تو پتر نہیں جے لب دے اور پتر دے وے تے میرا رہبر و رہنما دیندا جے فرمایا خالق الانسان اے انسان میں تینوں پیدا فرمایا ہے اور میں تینوں اپنے ہتھاں نال بنایا ہے کملیا کیوں میرے در نو چھڈ کے در بدر کھجل ہوندا پھرنا ہے کیوں میرے نل ناتا توڑ کے اور کیوں دنیا والیاں سامنے ذلیل و خوار ہوئی جانا ہے آتے صحیح نہ ویکھتے صحیح نہ پہچانتے صحیح نہ تینوں رحمان نے پیدا کیتا ہے تینوں میں اپنے ہتھاں نال بنایا ہے اور تینوں ہاتھ نال بندیاں بنایا تو ویکھ لے نشانی پیار دی تینوں ہاتھ نال بندیاں بنایا تو ویکھ لے نشانی پیار دی اور نوری ملکہ تو اور نوری اور ملائکہ میرے پیغمبر علیہ السلام دے فرامین دے مطابق ملائکہ بیانیاں دے رہے نے ملائکہ سلامیاں دے رہے نے خالق الانسان اللہ دے نے میں تینوں بنایا میں تینوں پیدا کیتا اللہ ٹھیک کے مننے تساں پیدا کیتا فرمایا علمہ البیان اور آج جڑا بولنا تینوں سکھایا ہے میں رب نے سکھایا ہے زبان تیری جڑی چل دیئے کرب لسانی تے جناب چرب لسانی بنی پھرنا ہے اور تینوں بولن دا وال دسیا تے میں دسیا اللہ سونے الشمس والقمر بحسبان اللہ دے نے ہر چیز دا مالک میں عزیزو آؤ نہ بات نو قریب کردہ جاوا میرے پیغمبر علیہ السلام نو اللہ حکم دے رہے نے اللہ اعلان کر رہے نے اللہ دس رہے نے فرمایا لوگو اے زمین نو بچھایا ہے تے تیرے تے میں ایک احسان کیتا ہے بندے کیوں رب دے احسانہ نو پھل دا جانا ہے اور دنیا والے اگر پھل کے بھی احسان کر دیں تے انہاں نو پھل دا کوئی نہیں ہو وہ بات یاد رکھنا انہیں میرے بابا نال نے کی تھی انہیں میرے چاچا نال نے کی تھی انہیں میرے ویر نال نے کی تھی انہیں میرے اہل خاندان نال نے کی تھی انہیں میرے اہل و عیال نال نے کی تھی انہیں میرے کنبے قبیلے نال نے کی تھی اللہ اندہ خالق انسان تینوں میں رب نے بنایا ہے پھر منوں چھڑ کے کیوں غیران دے در تے جانا ہے منوں چھڑ کے کیوں غیر اللہ نو پکارنا ہے اللہ سونیا فرمایا والسماء
رفعها ووضع المیزان. لوگو اللہ ہر چیز نو قائم کرنے والا جے. اللہ تتغو ساریاں باتاں کرتا ہے پیا میرا اللہ اپنے پیغمبر دنال. کون پیغمبر؟ کالی کملی والا پیغمبر. کون پیغمبر؟ وضحات دے چہرے والا پیغمبر. کون پیغمبر؟ واللیل دیاں زلفاں والا پیغمبر. کون پیغمبر؟ علم نشرح دے سینے والا پیغمبر. کون پیغمبر؟ یا ایوہ المزمل یا ایوہ المدثر. کون پیغمبر؟ کون پیغمبر؟ طه ما انزلنا علیک القرآن لتشقا. لوگو آؤ تے سینا اللہ دا میں احسان کیتا ہے تیرے تے لیکن تو میرے احسان دا کوئی مول نہیں ہو پاندا. اور اللہ دے احسانہ دا مول پائیے تے اللہ بندے دیاں قدریں ودا دیندہ ہے. اللہ بندے دے اتے رحمتاں دے بادل کر دیندہ ہے. اللہ بندے نو تتی ہوا نہیں جے لگن دیندہ. پکھڑے والی دیو باسیو آؤ تے سینا میرے پیغمبر علیہ السلام نے اللہ نے قرآن نازل کیتا ہے. فرمایا والحب ذو العصف والریحان. آگے فرمایا فبی ای آلائی ربکما تکذبان. فرمایا لوکو کیڑی کیڑی میری نعمت نو جھٹلاؤ گے. لوکو کیڑے کیڑے میری بنائی نعمت دا انکار کرو گے. میرے عزیزو آؤ تے سینا میں جنہ باتاں دا تذکرہ کرنا چاہنا وا قرآن پاک دا اگلا مقام ہے. فرمایا انسان میں تینوں بہترین بنایا ہے. سب نالو پہلا غور کرنا روٹی دا ایک لقمہ ہے ایک برکی ہے اینو توڑ لینا ہے. اچانک جدو اپنے تو چہرے دے وال لے جانا ہے میں 4 مشیناں تیرے منہ دے اندر لگائیاں تے چلائیاں نے جیڑیاں روٹی تے لقمے دے سینسر نال ٹچ ہوندیاں نے. اچانک رکھنا ہے اپنے وجہ چہرے دے اندر منہ دے اندر ایک ایسی مشین ہے جیڑی اچانک پانی چھڑ دیئے. دوسری جڑی تالو دے قریب ہے اے جناب تیری اس برکی نو تیرے اس لقمے نو تاں نیچے اوپر دائیں بائیں رکھن دی طاقت رکھ دیئے. پھر اتنی بہترین مشین اللہ نے ایک حلق دے کول بنائی ہے جڑی داڑاں چت دیاں نے تے اے جناب اس لقمے نو دکیل کے میدے تک پہنچان دینے. اور یارو دسو تے سہینا انسان اللہ تے حکم دے علاوہ ایک لقمہ پیٹ دے اندر داخل کر سکدا نہیں کر سکدا. منیا کر اللہ دے احسانانو. اللہ دے نے یا ایوہ الانسانو ما غرک بربک الکریم. قرآن پاک دے اگلے مقام تے چلیے سورہ طارق میرے پیغمبر دے سینہ پاک تے قرآن پاک نازل ہویا. فرمایا پیغمبر امن جی اعلان کرو نا. اللہ کی اعلان کرنا ہے. فرمایا یخرج من بین الصلب ترائب. کائنات دے لوگو میں تواڈا مالک تے تانوں بنان والا واں. ویکھو تے صحیح نا میں تواڈا ہاتھ ایک بنایا تے دوسرا بھی اسی ناپ دا بنایا. میں تواڈا چہرہ بنایا تے اے دے اندر کوئی نقص نہیں نکال سکدا. میں تواڈا کھبا پیر بنایا سجا بھی اسی ماپ دا بنایا. میں تواڈا ایک بازو بنایا دوسرا بھی اسی طریقے نال بنایا. تواڈا کن بنایا اسی طریقے دا بنایا دوسرا بھی انج دے ہی بنایا تاکہ دنیا دے اندر کوئی میری تخلیق دے اتے ضرب نہ لگا سکے. فرمایا کملیا تو تے جان دے ہی نہیں میں زمین نو بچھا کے بھی تیرے تے احسان کیتا ہے. عرشاں دے مالک احسان کی کیتا ہے. فرمایا جدوں اپنے پیاریاں قبرستان لے جاندے ہو تے مٹی دے اندر دفن کر دے ہو قبر دے اندر انہاں دا پیٹ پھٹ دائے
تے میں دنیا والیاں نو دسدا یار اللہ دی گل ہے میں دنیا والیاں نو دسدا نہیں دسدا اے وی تیرے تے میرا ایک احسان ہے اللہ سونیا بڑے احسان نے اللہ سی سارے دے شکر گزار بننا چاہنے ہاں اللہ دے نے تینوں پیدا کیتا احسان کیتا تیری ماں دے بدن دے اندر تیری ماں دے پیٹ دے اندر تیرا مکمل نقشہ تیار کیتا کان دیاں ہڈیاں بنائیاں لتاں دیاں ہڈیاں بنائیاں ریڑھ دی ہڈی بنائی دستے صحیح نہ بنائی کدے تو ایک پانی دے قطرے تو میں رب نے تینوں ایڈے طریقے نل بنایا تیرے جسم دے پورے اعضاء بنا دیتے پوریاں ہڈیاں دے جوڑ لا دیتے پر تیری ماں نو میں پتہ بھی نہیں لگن دیتا تیری ماں نو میں خبر بھی نہیں ہون دیتی یخرج من بین الصلب والترائب اور پھر تو جڑے مرضی دربار تے جا کے تکے کھان لگ پینا ہے پھر تو جس مرضی معبود نو من لگ پینا ہے پھر تو دو ٹکے دے آدمی نو اپنا پیر من لگ پینا ہے میں تینوں دساں حبیب کبریا احمد مجتبی جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر کون نے ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسی وہ ضرور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسی وہ ضرور دس گئے کھول کھول دین تے ایمان دسیا کھول کھول دین تے ایمان دسیا پڑھ پڑھ رب دا قرآن دسیا کھول کھول دین تے ایمان دسیا پڑھ پڑھ رب دا قرآن دسیا زندگی دا فہم تے شعور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے ہر گل دسی اونا کھول کھول کے ہر گل دسی اونا کھول کھول کے مٹی جئی زبان وچوں بول بول کے جڑا بندہ میرے پیغمبر دی زبان مٹھی جاندہ ہے دادے آجے ہر گل دسی اونا بول بول کے مٹھی جئی زبان وچوں بول بول کے جیون دا رہن دا ایک ایک اصول دس گئے ہر گل کھول کے حضور دس گئے حبیب کبریا احمد مجتبی جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام ساڑھے واسطے روندے رہے ساڑھے واسطے پیغمبر علیہ السلام پریشان رہے پیغمبر امن علیہ السلام نے کس قدر انسانیت تو علاوہ بھی محبتاں بڑھائیاں پیار بنائے الفت عقیدت دا جناب مانا سمجھایا میرے آقا علیہ السلام مدینہ پاک دے اندر آئے نے لوگوں میرے پیغمبر علیہ السلام نے جدو توحید دی دعوت دیتی ہے میں ایک گل سمجھانا چاہنا ہوں اپنے بزرگانوں میں ایک بات سمجھانا چاہنا ہوں اپنے بیلیانوں میں ایک گل سمجھانا چاہنا ہوں اپنے ہم والا غم پہ اللہ دوستانوں لوگوں جدہ کھائیے او دا گانا پیندائے جدہ کھائیے او دا گانا پیندائے او دا گائیے تے لوگ حلالی آندے نے او دا گائیے تے لوگ نیک آندے نے او دا گائیے تے لوگ عقل والا آندے نے ایک محاورہ ہے نا بڑا پیارا فرمایا العقل تخفیہ الاشارہ عقل والے تے اشارے انہی سمجھ جاندے نے میرے پیغمبر علیہ السلام نے آنسوان دیاں تین لینا دسیاں تین طریقے دسے تین صورتہ دسیاں فرمایا تین آنسو اللہ نو بڑے پسند نے سب نالو پہلا جڑا رات پیرے دے اندر گزر جائے اسلام دے ہوتے اللہ نو آنسو بڑا پسند لگ دائے میں کس پیغمبر دی بات کرن لگا ہوا جنہ دے بارے قرآن پاک دے اندر اللہ نے ہر پیغمبر دا نام لے کے پکارے آئے میرے پیغمبر نو بڑے احسن طریقے نال پکارے آئے فرمایا یا ابراہیم یا اسماعیل یا اسحاق یعقوب
والاسبات نو عیسیٰ موسیٰ میرے پیغمبر دا نام آیا میں سوالیا تیریاں قدرتاں تو صدقے جاواں میں تیریاں قدرتاں تو قربان جاواں تو تے ساڑے پیغمبر نال اس قدر پیار کرنا ہے قرآن پاک نو اٹھائیے پڑھئے لوگوں کتنی محبت کرتے ہیں میرے اللہ اپنے پاک پیغمبر سے کس قدر میٹھا انداز میرے اللہ کا کس قدر نرالا انداز میرے خدا کا کس قدر نرالا انداز انبیاء کے سردار کے ساتھ عرشوں والے خدا کا فرمایا محمد الرسول اللہ محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینکم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اگلا قرآن پاک دا مقام میرے پیغمبر نو اللہ بلا رہے نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم اور میرے دوستو الماریاں دے اندروں قرآن کھول کے بہو میرے سامنے میں پڑھنا وا زبانی میرے پیغمبر دی سیرت سمجھونا یار اللہ نال بے وفائی نہیں کرنی یار رسول اللہ دے آنسواں دا مول پانا ہے ساڑیاں زندگیاں کیوں ضائع ہوئی جا رہی ہیں ساڑے گھراں دے سکون کیوں ضائع ہوئی جا رہے ہیں جھگڑے کیوں نہیں مک دے کیونکہ اساں اللہ دیاں باتاں دا انکار کرنا شروع کر دیتا تے لبادہ دین دا ہو لیا اساں اللہ دیاں باتاں نو نام مننا شروع کر دیتا تے اساں داڑیاں نو ودا لیا اساں لباس مومنہ والا پا لیا تے اساں کام کافروں والے شروع کر لے میرے پیغمبر دے نال تسی محبت دا بھی دعویٰ کرو تے میرے پیغمبر دی بات بھی نہ منو میں انہوں محبت نہیں مننا گا ہم دعا لکھتے رہے وہ دغا پڑھتے رہے ایک ہی نکتے نے محرم سے مجرم بنا دیا میرے پیغمبر دے نال پیار کیتا اس تنے نے کیتا جڑا اتوں تے سکائے پر اندروں ہرائے میں او دی قسمت دی داد دینا وا آج میں تائیں تے او دا بمبر رسول تے کھڑاؤ کے تذکرہ کرن لگا وا میرے آقا مدینہ پاک دے اندر آئے نے او لوگو مدینہ پاک دے اندر میرے مرشد آئے نے میرے آقا آئے نے تے ایک سکے تنے دنال کھڑے ہو کہ میرے آقا خطبہ دیا کر دے سن ایک بی بی آئی صحیح البخاری کھولیے نا صحیح بخاری دے اندر روایت سکہ بد موجود ہے کوئی راوی قذاب نہیں کوئی راوی جھوٹا نہیں کوئی راوی ضعیف نہیں میرے پیغمبر علیہ السلام اس تنے دنال جڑ کے خطبہ دیا کر دے اپنی ٹیک لگایا کر دے ایک بی بی آئی آگے آندھی اللہ دے نبی جی میرا دل کردہ ہے تو انہوں ممبر نہ بنوا کے دیا سب نالو پہلا ممبر رسول اللہ نو جڑا دیتا ہے ایک عورت نے گفٹ دیتا ہے سب نالو پہلا میرے پیغمبر نے جس ممبر تے کھڑے ہو کے خطبہ دیتا ہے ایک عورت نے مسجد نبوی دے اندر ممبر بھیجے آئے لوگوں آؤ تے صحیح نہ میرے آقا فرمانتے نے بنوا دیو ممبر بن گیا تے میرے آقا نے جنہ نال محبتاں پائیاں نے انہاں دیاں جدائیاں نے کدی سون نہیں دیتا میرے پیغمبر نے جنہ نال پیار پایا ہے انہاں دیاں اکھاں نہیں جے لگیاں رہندیاں تڑپ دے رہندے نے کہ رسول اللہ دا دیدار کرنا ہے میرے آقا اس ممبر دے نال اس تنے دے نال خطبہ دیندے نے ہن اگلا جمعہ ہویا ہے اور لوگوں میرے آقا جلدی دنال آ کے ممبر تے بہ گئے نے تے خطبہ شروع کر دیتا ہے صحیح بخاری اٹھائیے نا حوالے دا ذمہ دار ایک ادنا جا طالب علم کھڑا ہوا فرمایا اچانک صحابہ کرام دے اندر ویکھیا کی جاندا ہے انج آواز ہوندی ہے جویں کوئی بچہ روندا پیا ہے آواز ہوندی ہے باریک باریک آواز آن لگ پئی جویں کوئی بچہ روندا پیا ہے جویں کوئی بچے رون دی آواز ہوندی ہے میرے آقا نے خطبہ روکیا فرمایا صحابہ کا دی آواز ہے صحابہ بھی سجے کھبے ویندے نے صحیح بخاری دے اندر حوالے دا ذمہ دار ہاں ہنے دیکھ کے جا سکنا وا فرمایا صحابہ یہ کون روندا پیا ہے
ویکھیا تے او تنائے جدے نال میرے پیغمبر ٹیک لگا کے خطبہ دیا کر دے تو انہیں میں عاشق رسول بھی ہاں محبت بھی کرنا وا تے نبی دی سنت تے پلیٹ بھی پھڑوائی جانا ہے تو انہیں میں عاشق رسول بھی ہاں تیریاں براتاں تے تیریاں خوشیاں تے کنجریاں بھی نچی جاندیاں نے ہائے ہائے ایک تنائے ہے سکائے لیکن اندر دی کیا بات ہے کہ میرے پیغمبر ممبر تے آگئے نے رون لگ پیا جدائی دے اندر میرے پیغمبر علیہ السلام ممبر تو اترے نے جا کے گل نہ لگایا ہے صحابہ فرماندے نے کوئی صحابہ ساڑھے نال تے نہیں سن کہ جنہ جو مرضی مولوی بیان کر گیا اٹھے کپڑے چاڑے چولیاں چاڑیاں کرن ٹر گئے نہیں مسئلہ پیدا ہوندہ دریافت کریا کر دے اللہ دے نبی کیسے ہے یہ ہمیں بتائیے حبیب کبریا احمد مجتبی جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے کون صحابہ کون رندہ پہ آئے تھلے اترے صحابہ فرماندے نے جدوں میرے پیغمبر نے سکے تنے نو سینے نہ لگایا تے انج ہجکیاں لے لے کے رو رہے اسی جویں کوئی سیانا بندہ روندا ہے او یار میرے پیغمبر دی جدائی تے کتنے کولو برداشت نہ ہوئی علماء کرام علماء اسلام لکھ دینے زبان حال نل تلا او تنا کہندا ہوئے گا سنہرے حروف دے اندر لکھ دینے زبان حال نہ کہندا ہوئے گا اللہ دے نبی جی ممبر کی آیا ہے تساں تے ساڑھے نال آکھی کوئی نہیں ملائی ممبر کی آیا ہے تجھی تے سانو ویکھنے نہیں گوارا کیتا تے جدو نبی پاک نے سینے نال لگایا پھر تنان دائے گا اللہ تے نبی جی میں تو آڈے نال پیار کرنے والا وہاں تاں رو رہا وہاں تو آڈے نال محبت کرنے والا وہاں تاں رو رہا وہاں چوٹیاں محبتہ نہیں لبادے والیاں محبتہ نہیں حبیب کبریا احمد مجتبی جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام بخاری دے اندر روایت موجود ہے میرے آقا علیہ السلام نے فرمایا ہر پیغمبر نو اللہ نے ایک مستجاب دعا دیتی ہے ہر نبی نے منگ لئیے لیکن میں کوئی نہیں منگی میں قیامت دے دیاڑے اللہ دے کول منگاں گا لوگو ایک میں عقیدے دی بات سمجھان لگا ہاں ہن ایتھے علماء کرام بڑیاں بڑیاں گلاں کر دے نے لیکن میں کوئی انج دی گل نہیں کراں گا جدے نال تیری دل آزاری ہوئے میں کوئی انج دی گل نہیں کراں گا جدے نال تیرا سینہ داغدار ہوئے میں کوئی انج دی گل نہیں کراں گا جنوں فن خطابت سمجھیا جائے میں کوئی ایسی بات نہیں کراں گا رسول اللہ دے ممبر تے ہاں اللہ دا بھی جواب دے ہاں میرے آقا فرماندے نے ایک دعا تے میں اپنی امت واسطے رکھ لئیے ایک دعا میں اپنی امت واسطے رکھیے فرمایا اللہ دے نبی جی کیڑے پیغمبر نے منگی فرمایا نبی ابراہیم نے منگ لئی نبی موسیٰ نے منگ لئی عیسیٰ نے منگ لئی دیگر انبیاء نے منگ لئی میرے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا لوگ تھر تھر کمب دے ہونگے معاملہ قیامت کی ہول نہ کیاں میرے محترم شیخ سے ممبر تے خطبہ دے کے انہیں سنایا ہوئے گا اور لوگوں فرمایا میں اللہ تے سامنے سجدے دے اندر گر جاواں گا تے اللہ کہیں گے ارفع راسک یا محمد محمد صلی اللہ علیہ وسلم اپنا سر اٹھاؤنا اے تے قذاب بندے جھوٹے بندے تے دو نمبریاں دین کرنے والے ایک گل کہیں دے نے آندے نے نبی پاک نو جدوں اللہ کن گے ارفع راسک یا محمد اللہ کن گے محمد اٹھ جویں آنا میں کر لینا وا نانا جنت اللہ دی اجازت نل ملے گی ایتے توحید دا ایک مسئلہ ثابت ہویا ہے فرمایا اللہ نے محمد الرسول اللہ اپنا سر سجدے چوں اٹھاؤنا جو منگو گے میں عطا کر دیواں گا اور مشرک سنن والے سن دے ہونگے لائیو چل رہے آئے فرمایا منگن والی ذات ایک رب دیئے منگنا ہے تے اوتھے بھی اللہ دے کولو منگنا ہے فرمایا میرے نبی
ਅੱਜ ਮੈਂ ਤੇਰੀ ਗੱਲ ਮੰਨਾਂਗਾ, ਤੈਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰ ਦਿਆਂਗਾ। ਇੰਜ ਨਹੀਂ ਹੋਏਗਾ। ਮੇਰੇ ਆਕਾ ਕਹਿਣਗੇ ਇੱਧਰ ਆ ਜਾਓ ਜ਼ਾਨੀ, ਇਸ ਜਨਾਬ ਜन्नत वाली लाइन च शराबी इधर आ जाओ जुआ खेलन वाले इधर आ जाओ, नमाज़ां दा तर्क करने वाले इधर आओ, दो नंबरियां दीन नाल फराडियां करने वाले नहीं लोगो। उत्थे भी नमाजियां दी वैल्यू होएगी, उत्थे भी नमाजियां दा एहतराम होएगा। हबीबे किबरिया अहमद मुज्तबा जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ फरमाने और सैयदना अब्दुल्ला इब्ने अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु ने मेरे आका फरमांदे ने यार अब्दुल्ला मैनू कुरान ते पढ़ के सुनाना। अब्दुल्ला फरमांदे ने अल्लाह दे नबी जी कुरान तुहाडे ते नाज़िल होया है, तुसी पढ़ के सुनाओ ना। अल्लाह दे नबी जी मैं गुलाम हां, तुसी आका जे। अल्लाह दे नबी जी मैं सहाबी हां, तुसी नबी जे। अल्लाह दे नबी जी मैं तालिबे इल्म हां, तुसी उस्ताद जे। अल्लाह दे नबी जी खुद कुरान पढ़ के सुनाओ ना। आका फरमांदे ने नहीं यार अब्दुल्ला मेरा दिल करदा है मैं तेरे कोलों कुरान सुना। वीर जी कदी तुम भी ते ख्वाहिश करया करना कुरान वाले हो, आओ ना कुरान सुनाओ। कदी तेरा भी ते दिल चमकना चाहिए है, आओ मेरे पुत्रो कुरान सुनाओ। मेरे आका फरमांदे ने अब्दुल्ला नबी मैं आ, कुरान मेरे ते नाजिल होया है, पर इंज कर जरा तू कुरान सुना ना। सैयदना अब्दुल्ला इब्ने अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु ने सूरह निसा शुरू कर दी है। पढ़दियां फरमाया एक मुकाम आया, मेरे पैगंबर वाल वेख्या ते मेरे पैगंबर दियां अखां चों हंझुआं दियां झड़ियां लगियां होईयां ने। पकड़े वालिया मेरे पैगंबर दियां अखां चों हंझुआं दियां झड़ियां लगियां ने। मेरे पैगंबर दी दाढ़ी मुबारक, मेरे पैगंबर दी दाढ़ी मुबारक, मेरे पैगंबर दी दाढ़ी मुबारक हंझुआं नाल जनाब तर होई पई है। सहाबा फरमांदे ने असां वेख्या है कि जमीन दे उत्ते आंसू गिरदे रहे ने। लोगो मेरे पैगंबर कुरान सुन के रोंदे ने, असी गाने सुन के रोने आ। नी माओ बहनों मेरे पैगंबर कुरान सुन के रोंदे ने, असी ड्रामे ते फिल्मां वेख के रोने आ। मेरे आका कुरान सुनते ने गमगीन हो के, असी जनाब कंजरियां नूं सुनना पसंद करने आ, असी अकरम राई नूं सुनना पसंद करने आ, असी आरफ लोहार नूं सुनना पसंद करने आ, असी दीगर गुलगारां नूं सुनना पसंद करने आ। असी परेशान हो जाइए असी टिकटॉक खोलना पसंद करते हैं, असी फेसबुक खोलना पसंद करते हैं, असी कुरान दे करीब नहीं जाते। फरमाया अब्दुल्ला कुरान पढ़ता है, मुकाम आया कि अल्लाह के नबी दे रूबरू बंदियां नूं जहन्नम वासल किया जाएगा। और पखड़े वाली दिया दोस्ता और वेखते सही ना जो सारी उम्मत कट्ठी होएगी मेरे पैगंबर दी, मेरे आका रोन लग पे अब्दुल्ला ठहर जा अब्दुल्ला ठहर जा, अब्दुल्ला ठहर जा। मेरे आका रोन लग पे, फिर पढ़ना शुरू किया। नबी ईसा दा वाकया आया सूरह निसा दे अंदर, वक्त इजाजत नहीं देंदा, मैं मुफस्सर गल्लां करना पसंद करना वा, मैं दलीलन गल्लां करना पसंद करना वा। और लोगों मेरे पैगंबर आंदे ने अब्दुल्ला रुक जा, की होया है इत्थे नबी ईसा आंदा पिया अल्लाह सोने बंदे ते तेरे ने, जे तू पसंद करें इन्हों जहन्नम सुट देवेंगा फिर भी बंदे तेरे ने। अल्लाह जे तू इन्हों मुआफ करके जन्नत दे देवेंगा ते अल्लाह तेनू किन्ने पुछना है। लोगो आओ ना जरा कुरान दे वाल, आओ ना जरा पैगंबर दे फरमान दे वाल। फरमाया यखरुजु मिन बैनि सुल्बि वत्तराइब इन्नहु अला राजिही लकादिर, इन्नहु अला राजिही लकादिर यौमा तुबला सराइर, यौमा तुबला सराइर। आज सूरह इन्फितार दे अंदर चलिए, कुरान पाक दे अगले मुकाम ते चलिए। फरमाया या अय्युहल इंसानो मा गर्रका बिरब्बिकल करीम अल्लज़ी अल्लज़ी अल्लज़ी
خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک کلا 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 بل تکذبون بالدین وان علیکم لحافظین کرامن کاتبین۔ اور بھول کیوں جانا ہے تیرے موڈیاں دے اتے سانپ نے بشندے بٹھائے نے، اور بھول کیوں جانا ہے اساں دفتر دے کے تیرے کندیاں دے اتے بٹھائے نے، لکھے دی غلطی نو، لکھے دیاں گناہگار اکھیاں نال کرن والیاں حرکتاں نو، لکھے دیاں چلاکیاں نو، لکھے دیاں بدکاریاں نو، لکھے دیاں بہتان بازیاں نو، کرامن کاتبین یعلمون ما تفعلون۔ اور لوگو جدو میرا پیغمبر ہوئے گا، جدو صدیق ہونگے، جدو فاروق ہونگے، جدو غنی ہونگے، جدو علی المرتضیٰ ہونگے، جدو طلحہ ہونگے، جدو زبیر ہونگے، جدو دیگر صحابہ ہونگے، جدو میرے پیغمبر دا بلال ہوئے گا، اور جدو میرے پیغمبر دا حسن و حسین ہوئے گا رضی اللہ تعالیٰ عنہما، دستے سینہ جلے بل لگ گیا تے کی کرانگے؟ اور نمازیوں نمازاں دا فکر کریے۔ فرمایا عیسیٰ پیغمبر کہہ رہے اللہ جے جہنم سٹ نہیں تے بندے تیرے ہی نے، اللہ سٹ دیویں گا تے تینوں کنے پوچھنا ہے، اللہ جے تو معاف کر کے جنت دیویں گا تے اللہ تینوں پوچھن والا کوئی نہیں۔ میرے آقا فرماندے نے عبداللہ ٹھہر جا، عبداللہ ٹھہر جا، عبداللہ ٹھہر جا، عبداللہ رک جا۔ او جڑی بخاری دے اندر آئی روایت، میرے آقا دی دعا مستجاب، فرمایا اے دعا میں اس واسطے رکھیے اللہ میری امت رحم فرما، اللہ میری امت رحم فرما۔ میرے پیغمبر اس قدر امت دا خیال کر دینے، امت ہر موڑ تے میرے پیغمبر دی سیرت دیاں دجیاں اڑا دیئے، امت ہر موڑ تے اپنے پیسیاں دی آکڑ لئی پھر دیئے، امت ہر موڑ تے اپنے سٹیٹس دی آکڑ لئی پھر دیئے، امت ہر موڑ دے اتے اپنی برادری دا نسبت نو لئی پھر دیئے، اپنی قوم قبیلے دی بہادری نو لئی پھر دیئے، لیکن میرا پیغمبر آندے میں دعا رکھیے تے اپنے امتیاں واسطے رکھیے۔ دوستاں میں تینوں اگے لے چلا، صحیح البخاری دی روایت ہے، میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا تشریف فرمانے گھر دے اندر تے اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ قاریہ حافظہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ دے نبی جی اپنی زندگی دا کوئی دکھی واقعاتے سنا ہونا۔ اماں فرماندیاں نے میں بات کر کے خاموش ہو گئی، کچھ دیر بعد میں پیغمبر امن دے چہرے والے وینیاں میرے والے ویکھیا جے، فرمایا میں کی ویکھیا ہے، میرے پیغمبر دی داڑھی ہنجواں نال بھیجی ہوئی ہے، میرے پیغمبر ہوئی جاندے نے۔ عائشہ فرماندیاں نے اللہ دے نبی جی رون کیوں لگ پے جے؟ فرمایا عائشہ نہیں تو گالی انج دی پوچھ لئی ہے، عائشہ دردی انج دا بیان کرنا پینا ہے۔ فرمایا جدو میں طیف دیاں وادیاں وال جان دا سفر دا آغاز کیتا، مکے دے اندر ہر چودھری نو، ہر موڑ تے، ہر ادنے نو، ہر آلہ نو، ہر بادشاہ نو، ہر گدھا نو، ہر قبیلے نو میں کلمے دی دعوت دیا کردہ، میں آکھیا کردہ لوگو میں اللہ دا سچا پیغمبر جے، لوگو میں اللہ دا سچا نبی جے، لوگو میں اللہ دا سچا رسول جے۔ نہیں عائشہ جدو میں دعوتاں دیتیاں سب نالوں پہلا میرے اپنے آنے میریاں مخالفتاں شروع کر دیتیاں۔ عائشہ میرے چچایاں نے کلمہ نہ پڑھیا، میرے چچایاں نے مینوں مارنا شروع کر دیتا۔ عائشہ میں اس قدر دل برداشت ہویا، میں مدینہ پاک چو مکہ پاک چو میں نکلیا 3 میل دور طائف تے میں طائف دیاں بستیاں سے چلا گیا۔ تینوں رون آئے گانے سن کے، میرا رسول روئے تے قرآن سن کے، میرا رسول پریشان ہوئے تے تیرے کول دین پہنچان واسطے۔ ویر جی میں نہ کئی جگہ تے جانا وا پروگرام واسطے، میرے ماں باپ دیاں دعاواں میرے نال نے جڑیاں مینوں کتے ڈگن نہیں دیندیاں، تے میں وینا وا جدوں میرے گل دے اندر لوگ ہار پاندے نے
फुल उत्ते निछावर करते ने सेन दे अंदर एक गल आउंदी है ओ लोको फुल पत्तियां दे अंदर दीन सुनाना और बात है पत्थरां दी छां तले दीन सुनाना और बात है मेरा पैगंबर खतीब है लेकिन पत्थर खा के खुतबा दे रहा है मेरे आका ताइफ के अंदर चले गए ने ते ताइफ दे चौधरी आख लग पे तू अल्लाह दा रसूल है बड़ा अल्लाह साडे विचों नहीं सी कोई पैदा कर सकदा तू गरीब है बड़ा तेनू ही क्यों पैगंबर बनाना सी मेरे आका दिल बर्दाश्त नहीं होए नाल गुलाम है बेलाखर ताइफ वाले नऊज़ बिल्ला मेरे पैगंबर दी दावत तो तंग आ गए सही उल बुखारी मेरे आका दी दावत तो तंग आ गए लोग को तंग आ गए इन्ना गुंडे बुलाए ने इन्ना नौजवान गुंडे बुलाए ने बुला करके ना इन्ना मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा दसिया इन्ना झोलियां दे अंदर पत्थर पाए ने इन्ना पत्थर पाए ने ते मेरे पैगंबर नू मारना शुरू कर दिता है मेरे आका आयशा नू ये गल सुना रहे ने लोगो कदे बैठिया ते करो ना अपने अजीजा दे कोल मेरे आका फरमांदे ने नी आयशा मैं तैफ दे अंदर दाखिल होया तैफ ठंडा इलाका है जिवें मरी है साडा गुलियात अपना बहादे फरमाया आयशा मैं तैफ के अंदर दाखिल होया तैफ वाले मैनू पत्थर मारे आयशा मेरा जिस्म लहू लुहान हो गया मैं करीब तर एक बाग दे अंदर गया गुलाम नाले आखना गाला दे नबी जी इन्हां तैफ वाले वास्ते बदुआ चा करो अल्लाह दे नबी हाथ उठाओ आसमाना तो जिबरील अमीन आए ने सही मुस्लिम सही बुखारी इब्ने माजा मिशकातुल मसाबी बुलूगुल मराम दीगर सिक्का बंद रिवायत खोल के देख फरमाया आयशा जिब्राइल आया है नूरियां दा सरदार आया है अल्लाह दे नबी जी हुक्म करो मैं तैफ वालियां नू इन्हां दूआं पहाड़ां दे दरम्यान कुचल के रेजा रेजा कर देना वा अल्लाह तुहाडे हत्थां वल वेखदे ने रिवायात दे अंदर आंदा है मुख्तलिफ फरिश्ते जिन्होंने अल्लाह ने इक़्तिदार दिते ने आए ने अल्लाह दे नबी हुक्म ते करो फरमाया मर्जी किदी नाल आए हो अपनी नाल या अल्लाह दी नाल अल्लाह दे नबी मेरे अल्लाह ते इस कदर यकीन करने वाले हाथ उठाए ने फरमाया ए अल्लाह इन्हां ताइफ वाले नू हिदायत दे दे ए नहीं ते इन्हां दियां नस्लां च दीन आ जाएगा इस पैगंबर दियां बातां करने आ किस पैगंबर दियां बातां दे असीं मजाक ते झिझकड़े बनाने आ हबीब किबरिया अहमद मुज्तबा जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरात दिवाकार मैं पैगंबर दियां बातां कर दिया तुहाडा ज़ौक ताज़ा कर देवा एक दफ़ा ना मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम सही बुखारी किताब तफसीर दे अंदर आंदा है मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने अल्लाह पाक दे नाल इस कदर मुहब्बत कीती है इस कदर प्यार कीता है दरम्यान दे अंदर किसे नूं नहीं आण दिता वीर जी असीं ते अल्लाह दे नाल इस कदर मुहब्बत पिछे रह गए हां कि साडियां गल्लां दे अंदर खराबियां हो जांदियां ने मैं बात करन लगा वां शीमा दे वीर दी मैं बात करन लगा वां जग्गां दे पीर दी जिहदे बारे साहबे दिल बड़ी प्यारी तर्जमानी करदा है आंदा सोहनी सोहनी तेरी हर अदा सोनिया सोनी सोनी तेरी हर अदा सोनिया फलकां वाले कहण मरहबा सोनिया सोनी सोनी तेरी हर अदा सोनिया सोनी सोनी तेरी हर अदा सोनिया ते मेरे पैगंबर नाल मुहब्बत करने वाले अपनी अपनी वारियां लांदे ने की लिखदे ने कि सोनिया सोनिया जुल्फां ने मेरे पीर दिया सोनिया सोनिया जुल्फां ने मेरे पीर दिया जिस दिया उंगलां
چن آسمان دا چیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں میں اشارہ تاں کرنا وا تاکہ تسی سبحان اللہ کو تواڈے نام دا جنت دے اندر ایک کھجور دا درخت لگ جائے میرا پیغمبر فرماندا ہے جڑا بندہ سبحان اللہ کہندا ہے اللہ دے نام دا جنت وچ درخت لگا دیندے نے عربی نسل دا گھوڑا 100 سال او دی چھاں تھلے نسدا رہے او دی چھاں نہیں مکدی جتھے جتھے اس درخت دی چھاں ہوئے گی او جگہ سبحان اللہ کہن والے دے نہ ہوئے گی محبت نال بولیا کرو پیار نال سونی سونی تیری ہر ادا سونیا اللہ نے آکھیا اداواں پیغمبر دیاں نوٹ کرو انہاں تے عمل کرو پھر امتی بنو گے سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جس دیاں انگلاں جس دیاں انگلاں چن آسمان دا چیر دیاں سونیاں سو بابا جی میرے حال ویکھیا جے اللہ تانوں جزائے خیر دے وے سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں میرا مولا کرم کماوے جس بندے دے دل چ خواہش ہے وہ بولے باقی نہ کو بولے میرا مولا میرا اللہ کرم کماوے ساڈے خواب وچ مدنی آوے میرا مولا کرم کماوے ساڈے خواب وچ مدنی آوے اکھیاں پکھیاں اکھیاں پکھیاں اکھیاں پکھیاں مدنی دی تصویر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں او دا مکہ اے او دا مکہ اے او دا مکہ اے شہر نرالا او دا طیبہ اکھیاں دا تارا کیا باتاں نے اللہ میرے سمیت جڑے طرف دینے سارے مدینے دی حاضری نصیب فرما اکثر حاجی کرام اکثر حاجی نظر آ رہے نے انہوں نے ویکھے نے وہ شہر تے شاعر بڑی پیاری گل لکھدا ہے او دا مکہ شہر نرالا اون دے طیبہ اے اکھیاں دا تارا کیا باتاں نے او میرے ویرو کیا باتاں نے کیا باتاں نے زمزم دی تاثیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جس دیاں انگلاں جس دیاں انگلاں چن آسمان دا چیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیا میرے آقا عائشہ رضی اللہ تعالی عنہ نو یہ بات سنان دے رہے میرے آقا اپنے دکھڑے سنان دے رہے عائشہ فرماندیاں نے نبی پاک جی روندے کیوں جے فرمایا عائشہ پیارییں ایک گالی انج دیئے میں محمد نو رولا دن دیئے عائشہ بات اس طرح دیئے میں محمد نو رولا دن دیئے اور لوگوں میرے پیغمبر نو اللہ کہندے نے ارفع رأسک یا محمد اپنا سر اٹھاؤ نا جو منگو گے میں عطا کرانگا ہن اس بات والا یہ محمد جو رو کرے دعا مانگتے ہیں محمد جو رو کے دعا مانگتے ہیں خدا جانے اب سے وہ کیا مانگتے ہیں
خدا جانے رب سے وہ کیا مانگتے ہیں۔ امت میری کو بخش میرے مولا، اس کے سوا اور کیا مانگتے ہیں۔ وما ارسلناک الا رحمت للعالمین، میرے پیغمبر رحمت للعالمین بنے جہان واسطے، لیکن طائف والے میرے پیغمبر دی تبلیغ تو تنگ آئے، میرے پیغمبر تے آسانیاں آئیاں۔ انما العسر یسرا، لوگو آسانیاں تنگی تو بعد آندیاں نے۔ پھر اللہ نے میرے پیغمبر نو کیا شان عطا کیتیاں، بات کرانگا اے اگر پیغمبر پتھر کھائے امت واسطے، امت پیغمبر دی سنت نہیں، اپنے تے فرض سمجھ کے نماز نہ پڑھے، پیغمبر اپنے دندان شہید کروائے امت واسطے، امت پھر بھی داڑیاں کٹوائے، پیغمبر اپنی بیٹی تے پیٹ تے نیزہ برداشت کر کے حمل ضائع ہو جائے، امت پھر بھی میرے پیغمبر نال وفا نہ کرے۔ لوگو میرے پیغمبر دے جس میں اطہر تے اوجریاں سٹھیاں جان، اسی پھر بھی لفافے والے مسلمان بن جائیے۔ میرے پیغمبر دے سر دے اندر کمان ماری جائے، پھر بھی امت پیغمبر نو ویکھ کے نہ روئے، گلوکاراں نو ویکھ کے روئے، کنجراں نو ویکھ کے روئے۔ میرے پیغمبر دے سینہ پاک دے نالوں دی اتاری گرد دے اندر چادر پاک کے وٹ چڑھے جان، امت پھر بھی نبی دی گل نہ منگے۔ لوگو پھر جڑے پیغمبران دیاں گلاں دا انکار کر دینے، میرا اللہ اونا امتانو ذلیل و رسوا کر دیندا ہے۔ میرے پیغمبر دی دعا کرو اللہ سانو ساریاں نو نبی پاک دا سچا محب بنائے، اللہ سانو نبی پاک نال پیار نصیب فرمائے، فقیرانہ آئے صدا کر چلے، بھائیو خوش رہنا ہم دعا کر چلے، اللہ کو دعائے اللہ میرے توالے حال تے رحم فرما کے اللہ زندگی اسلام والی موت ایمان والی نصیب فرمائے۔ واخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔